قضا ہوندی پئی ہووے، نظر دی نہ قضا ہووے۔ علی مشکل کشا بولے، اثر جانے نبی جانے۔ علی مشکل کشا بولے، اثر جانے نبی جانے۔ چہرہ مصطفیٰ تکنے۔ میرے آقا فرمانے، مولا علی نے واری، تیری نیند پر نماز، وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے۔ نماز قضا ہو گئی۔ حضور سرکار کسے صحابی نوں بلان، او صحابی نماز پئے پڑھدے ہون، علی تے اجے شروع نہیں کیتی۔ او نماز پئے پڑھدے ہون تے حضور بلان تے دین آہندا ہے، نماز چھڈ دے، حضور دی خدمت وچ حاضر ہو۔ حضور فرمان کہ اے پیسے لے، درہم لے، دینار لے تے بازار وچ جا گوشت فروٹ لے کے آ۔ او بندہ جائے، لے کے آوے، حضور دی خدمت وچ پیش کرے، واپس اسے تھاں تے جائے جتھے نماز پیا پڑھدا، تے نویں شروع نہ کرے، اوتھوں ہی شروع کرے جتھوں سائیاں سدیا تے چھڈی آہی۔ کیونکہ نماز ٹٹی نہیں نا، نماز ہوندی ہوندی ہے جیہڑا نبی پاک دا غلام ہو جائے، جیندا ایمان اور عقیدہ ایتھے ہووے۔ قضا ہوندی پئی ہووے، نظر دی نہ قضا ہووے۔ علی مشکل کشا بولے، اثر جانے